خدمت وچ حضور دی ایک حدیث سرکاراں دی ایک حدیث پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ علامہ ابن حجر عسقلانی رحمت اللہ تعالی علیہ دی شورہ آفاق کتاب المنبہات وچ یہ حدیث انہاں درج فرمائی ہے۔ ابن حجر عسقلانی شارح بخاری آپ فرماندے نے کہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ وچ ایک حضور دی محفل دا ذکر علامہ عسقلانی نے فرمایا کہ نبی کریم دیاں جڑیاں پاکیزہ محفلاں ہوندیاں سن، ذکر دیاں محفلاں، فکر دیاں محفلاں، وجدان دیاں محفلاں، اور وہ خوش نصیب صحابہ کرام نالے حضور دے جلوے لٹتے سن، نالے دین دیاں گلاں حضور کو سنتے سن۔ وہ کیسا سماں ہے، وہ کیسا دور سی کہ صحابہ کرام انہاں دا دن دا آغاز ہی حضور دے دیدار نہ ہوتا سی، پھر دیر تک سرکار دی بزم وچ صحابہ دا پہ رہنا، حضور دی بارگاہ وچ بیٹھیاں رہنا، نبی پاک دا دیدار کردیاں رہنا، پھر حضور دیاں محفلاں، سرکار دے مواعظ، حضور دے خطبات اور حضور دے ملفوظات طیبات اور حضور علیہ السلام دے ارشادات، صحابہ کرام پھر اپنے کناں نال حضور دیاں گلاں سنتے سن تے نبی پاک دا دیدار بھی کرتے سن۔ علامہ عسقلانی ابن حجر المنبہات فرماندے نے کہ گفتگو فرماندیاں حضور نے ایک گل فرمائی، ساڈے آقا و مولا نے فرمایا صحابہ حبب الیہ، محبت ڈال دیتی گئی ہے میرے وچ، حبب الیہ، میرے دل وچ محبت ڈال دیتی گئی ہے، من دنیاکم، تواڈی دنیا وچوں، اے جڑی دنیا ہے اکھاں کھولنے ہیں پیدائش تو موت تک جنہوں اسی دنیا آکھنے ہیں، نبی کریم نے فرمایا تواڈی دنیا وچوں میرے دل وچ محبت پا دیتی گئی ہے سلاس ترے چیزاں، ان چیزاں دی محبت مینوں ودیعت کیتی گئی ہے، اللہ تعالیٰ نے میرے دل وچ تواڈی دنیا دیاں ترے چیزاں دی محبت پا چھڑی، حبب الیہ من دنیاکم، تواڈی دنیا وچوں ترے چیزاں دی محبت میرے دل وچ پا دیتی گئی ہے۔ صحابہ کرام سرکاراں دی گفتگو سنتے نے کہ حضور نو کیڑیاں ترے چیزاں پسند نے تے سرکار نو کیڑیاں تین چیزاں محبوب نے، اور حضور دے قلب مبارک وچ انہاں دی محبت پائی گئی ہے، تو صحابہ نہایت ہمتن گوش ہو کے حضور دی گفتگو سنن لگ پے کہ پتہ چلے کہ وہ کیڑیاں تین چیزاں نے۔ حبب الیہ من دنیاکم ثلاث، تواڈی دنیا وچوں ترے چیزاں دی محبت میرے دل وچ ڈال دیتی گئی، یا انج کہہ لو نبی کریم نے فرمایا تواڈی دنیا دیاں ترے چیزاں مینوں پسند نے، مینوں محبوب نے۔ پہلی چیز جڑی سرکاراں فرمائی، نبی کریم فرماندے نے پہلی چیز جڑی مینوں پسند ہے الطیب، الطیب، طیب دا لفظی ترجمہ خوشبو، الطیب خوشبو۔ نبی کریم فرماندے نے تواڈی دنیا وچوں مینوں تین چیزاں محبوب نے، پہلی چیز ہے الطیب، خوشبو،
لطافت، نکھت، خوشبو، یہ مینوں محبوب ہے۔ حضور سید عالم دیاں سنتاں وچوں ایک سنت ہے نا خوشبو دا لگانا۔ نبی پاک فرماندے نے کہ مینوں خوشبو پسند ہے، اور ہوئے بھی کیوں نہ ہوئے کہ عربی دا ایک محاورہ ہے کہ الجنس یمیل الی الجنس، جنس جنس دی کھچ رکھ دی، جنس جنس وال مائل ہوندی ہے۔ محدثاں آکھیا نبی کریم نو خوشبو تاں پسند ہے، وہ خود جے خوشبو ہوئے، خود خوشبو نے۔ خوشبو سرکار دو عالم چونکہ سراپا خوشبو نے، وال مبارک تو لے کے پائے انور دے ناخن مبارک تک، نبی کریم دا ہر موئے بدن اور نبی کریم دی ہر نس نس وچ اللہ نے وحدت دیاں خوشبوئاں بھر چھڑیاں۔ حضور سید عالم خوشبو دا پسند کرنا یہ مزاج دی لطافت دی علامت ہے۔ جڑا لطیف طبع جدی طبیعت وچ لطافت ہے، نزاکت ہے، ان خوشبو پسند ہے۔ حضور سید عالم نے فرمایا کہ میرے غلاموں مینوں خوشبو پسند ہے۔ محدثاں نے دی شرح وچ جڑیاں گلاں کیتیاں نے وہ کہندے نے نبی کریم حضور دا ارشاد ہے اعطیتو بجوامع الکلم، اللہ پاک نے مینوں جامعیت عطا کیتی ہے کہ میں تھوڑیاں لفظاں وچ بہتا مضمون بیان کرنا۔ گل مختصر ہوندی ہے وچ حکمت دے سمندر موجزن ہوندے ہیں۔ نبی پاک نے جڑا فرمایا نا مینوں خوشبو پسند ہے، محدث کہندے نے کہ بندہ جب صبح نور پیر ویلے اٹھتا ہے کہ وہ جڑے معمولات زندگی نے، طہارت واسطے جانا، طہارت دے بعد پھر وہ غسل کرنا یا وضو کرنا، پھر وہ بعد اچھا لباس پہننا، اچھا لباس پہن کے پھر تیل لگانا، غسل دے بعد صاف ستھرا لباس پہننا، وہ بعد نمبر آتا ہے خوشبو دا۔ خوشبو دا نمبر ہے آخر وچ۔ یہ ناممکن ہے کہ ایک بندے نو استنجا نہ کیتا ہوئے، غسل بھی نہ کیتا ہوئے، ایک دم فجر ویلے اٹھے تے منہ بھی نہ دھوئے تے اٹھ دیاں ہی خوشبو لگا لے، یہ ناممکن۔ خوشبو دا استعمال ہے جڑا وہ مکمل طہارت بدن دے بعد ہے، وضو، غسل، استنجا، وہ دے بعد اچھا لباس پہننا، اچھا لباس پہن کے پھر تیل لگانا، خوشبو دا نمبر ہے بعد وچ۔ گویا نبی کریم نے ایک لفظ بیان کر کے اپنی امت نو یہ دس چھڑیا کہ مینوں وہ امتی محبوب ہے جو استنجاب جڑا استعمال کر کے طہارت بدن حاصل کرے، وضو کر کے طاہر ہوئے اور غسل کر کے جڑا پاک ہوئے، اجلا لباس پہن کے تے پھر جڑا خوشبو لگائے۔ مینوں بھی پسند ہے تے جڑا میرا امتی اس رنگ وچ ہوئے گا مینوں وہ امتی بھی پسند آ جائے گا۔ گویا حضور دا خوشبو کہنا یہ دلیل اس گل دی کہ نبی کریم نے یہ فرمایا ہے کہ طہارت، پاکیزگی، لطافت اور نزاکت یہ حضور سید عالم نو پسند ہے، اور نبی کریم فرماندے نے مینوں او امتی چنگا لگدا ہے جہدے وچ طہارت ہوئے گی، نفاست ہوئے گی، پاکیزگی ہوئے گی۔ میں بھی پاک ہاں تے میں اپنے پاک امتیاں دے نال محبت فرمانا ہوں۔ فرمایا طیب، مینوں خوشبو پسند ہے۔ صحابہ کرام کہندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جسم اطہر اتے مکھی نہیں سی بیٹھتی۔ سب محدثاں لکھیا ہے حضور
دے جسم مبارک اتے مکھی نہیں سی بیٹھتی. ساری زندگی سرکار دو عالم دے سر مبارک وچ یا ریش مبارک وچ خاکم بدہن. یہ جملہ ادا کرنا طبیعت تے گراں گزرتا ہے. حضور دے جسم وچ جوں نہیں پئی. محدثاں لکھیا ہے کہ نبی کریم دے سر مبارک وچ جوں پیدا نہیں ہوئی. حضور دے جسم اطہر اتے مکھی نہیں بیٹھی. وجہ محدث کہندے نے مکھی بیٹھ دیئے غلاظت اتے کثافت اتے. جتھے کثافت ہوئے گی جتھے غلاظت ہوئے گی اتھے مکھی بیٹھے گی. تے نبی کریم دے جسم تے مکھی تا نہیں بیٹھی کہ اتھے کثافت نہیں اتھے لطافت ہی لطافت ہے. دور تے لطافت ہی لطافت ہے. جوں بھی جڑی پیدا ہوندی ہے انسان دے جسم وچ جڑا بندہ مسلسل غسل نہ کرے سر نہ دھوئے سر وچ خاک پئی رہے ناپاک رہے گندا رہے تے او دے جسم وچ جوں پیدا ہوندی ہے. حضور سید عالم اتنے لطیف نے اتنے پاک نے. محدث کہندے نے کہ دنیا دا پانی دے درکنار کملی والے پیدا ہوندیاں ہی نبی کریم نو غسل نہیں دتا گیا. حضور نو پیدا ہون دے بعد غسل اس واسطے نہیں دتا گیا کہ غسل دتا جاندا ہے جسم دی غلاظت دور کرنے واسطے. بچے نو نہلایا جاندا ہے ناپاکی دور کرنے واسطے. تے کملی والا تے دنیا وچ آیا ہی کوثر دے پانی نال نہا کے وے. حضور سید عالم ساڈا لطیف رسول. حسن نے فرمایا گزرے جس راہ سے وہ سید والا ہو کر. حضور کی طرح لنگ جاتے ہیں. گزرے جس راہ سے وہ سید والا ہو کر. گزرے جس راہ سے وہ سید والا ہو کر. رہ گئی ساری زمین عنبر سارا ہو کر. حضور سید عالم خود بھی طیب نے اور رحمت للعالمین دا جڑا امتی حضور دیاں سنتاں تے چلدا ہے جڑا حضور سید عالم دی اتباع کردا ہے. نبی کریم بھی طیب نے تے جڑا نبی پاک دی اتباع کرے اللہ پاک انہوں بھی طیب بنا کردا ہے. وہ بھی پاکیزہ ہے. حضور نے جتھوں تک طہارت دا تعلق ہے میں غالباً ایک جمعے پہلا بھی عرض کر چکے ہیں کہ ساڈے پاکستان دا ایک ڈاکٹر جڑا دل دا سپیشلسٹ سی تے دل دے وچ سپیشلائزیشن کرن دے بعد وہ چائنا گیا. وہ ڈاکٹر چائنا گیا. ایک علم جڑا چین وچ مساج دا علم. چین والے پانی دے نال علاج کردے نے کہ انہاں دا طریقے علاج ہے پانی نال علاج کرنا. وہ ڈاکٹر صاحب نو شوق چرایا کہ میں چند ہفتیاں دا کورس تے جا کے کراں. وہ پاکستانی ڈاکٹر چائنا گئے. چائنا وچوں وہ علم حاصل کرن کہ پانی دے نال علاج کیتا جائے. وہ اپنے دوران تعلیم نماز دا وقت آیا تو ڈاکٹر نمازی سی. وہ وضو پیا کرے ڈاکٹر پاکستانی. وہ جڑا استاد سی چین دا جڑا استاد سی انہیں ویکھیا انہوں وضو کرتے ہیں کہ ہاتھ دھوتے نے انہیں کلی کیتی ہے انہیں ناک وچ پانی پایا ہے انہیں منہ دھوتا ہے. انہیں جسے وضو دیکھیا نہ کرتے ہیں تے وضو جسے ختم ہویا تے چین دا ڈاکٹر کہندا ہے کہ تو کی عمل کیتا ہے. اے جڑا عجیب انداز ہے یہ بات بھی نہیں یہ غسل بھی نہیں یہ کی کیتا ہے تو. انہیں آخیا جی میں جڑی عبادت کرنا وا نماز وہ واسطے یہ شرط ہے یہ وضو میں کراں گا تے نماز پڑھاں گا. یہ بغیر میں نماز نہیں پڑھ سکتا. چین دا ڈاکٹر کہنے لگا کہ بھائی تو میرا شاگرد ہے مینوں وہ بندہ ملا جس بندے نے تینوں یہ طریقہ سکھایا. وہ خوش ہو گیا
نا وضو ویکھ کے مینوں وہ بندہ ملا جنہیں تینوں یہ طریقہ دسیا ہے۔ پاکستانی ڈاکٹر ہس کے کہنے لگا جناب وہ بندہ نہیں، وہ تے ساڈا آقا ہے، وہ تے ساڈے آقا نے، ساڈے رسول نے، وہ ساڈے آقا نے، یہ طریقہ ساڈے نبی نے سانو سکھایا ہے، طہارت بدن دا طریقہ نبی نے سکھایا ہے۔ وہ ڈاکٹر کہنے لگا تہاڈا نبی کتھے دا ہے؟ انہیں کہا عرب دا۔ جو چینی سی انہوں تو معلومات نہیں سن نا حضور دے بارے، انہیں جو پوچھا کیڑی صدی دا انسان ہے، ایس صدی دا یا پچھلی صدی دا؟ ڈاکٹر کہندا ہے 1400 سال پہلے، 14 صدیاں پہلا دا رسول ہے۔ وہ ڈاکٹر پھر کہنے لگا پھر سن میرا وجدان کہندا ہے جس رسول نے تینوں ایک طریقہ سکھایا ہے نا، او دا علم ذاتی علم نہیں، او خدائی علم۔ ڈاکٹر کہنے لگا کہ یہ ساڈا جڑا طریقے علاج ہے، ساڈے طریقے علاج وچ انسان دے جسم وچ 64 پٹھے ایسے نے جنہوں اگر پانی لگایا جائے تو جسم ریلیکس ہو جاتا ہے، انسان دی طبیعت فرحت، انبساط، انشراح اور طبیعت کھل جاتی ہے۔ انہاں پٹھیاں نو اگر پانی دے نال ملیا جائے تو انسان دے جسم وچ انشراح پیدا ہوتا ہے، طبیعت کھل جاتی ہے۔ وہ آندا ہے حیرت دی گل ہے کہ جڑا تو وضو کیتا ہے نا وہ 64 پٹھیاں وچوں 62 پٹھے دے وچ آ گئے، 62 پٹھے دے وچ آ گئے نے۔ یہ مطلب ہے کہ جڑا نبی کریم دا نمازی امتی ہے وہ تے قدرتی طور تے پانی دا مساج کردا جسم اتے، اور انہوں اللہ تعالیٰ پٹھیاں دی توانائی اور قوت عطا کردا ہے۔ تو رحمت للعالمین نے نہ صرف ہے کہ سانو طہارت عطا کیتی ہے، طہارت دے نال نال سانو صحت بھی عطا فرما دیتی ہے۔ سانو حضور نے صحت بھی عطا فرما چھڑی۔ ایک حدیث ہے، ایک صحابی حضور دے پہ وضو کرن تے سرکاراں پہ ویکھ دے انہوں وضو کر دیا تے نبی کریم نو ویکھ کے مسکرائے، وضو کرن والے نو ویکھ کے ہنس پے۔ معلوم ہویا وضو ایسا عمل ہے جنہوں ویکھ کے رسول خوش ہوتا ہے۔ وضو ایک ایسا عمل ہے جنہوں دیکھ کے رحمت للعالمین خوش ہوئے۔ کیوں؟ ایک خوشی تے کہ میرا امتی پاک ہو رہا ہے، دوسری خوشی یہ کہ نالے پاکیزگی ہے، نالے دی صحت دی ضمانت ہے، تے تیجی خوشی ہے اس گل دی کہ وضو پیا کردا ہے، لا محالہ دے بعد یا انہیں نماز پڑھنی ہے یا انہیں قرآن پڑھنا ہے۔ وضو کرنے والا مسلمان وضو جدوں کردا ہے یا نماز پڑھے گا یا قرآن پڑھے گا یا درود پڑھے گا یا آیات قرآنی دا ورد کرے گا۔ حضور مسکرائے، صحابہ نے پوچھا یا رسول اللہ ہنسے کیوں ہو؟ تے آقا نے فرمایا کہ اے ہاتھ پیا تو ہوندا سی تے میں دیکھیا جڑے گناہ انہیں ہاتھ نال کیتے نے وضو دے پانی دی برکت نال او دے گناہ چڑھ دے، میں اپنی نگاہاں نال دیکھیا، میں اپنے نور نبوت نال دیکھے، اور جدوں انہیں کلی کیتی ہے تے میں اپنے نور نبوت نال ویکھیا کہ جڑے گناہ انہیں زبان نال کیتے نے وضو دی برکت نال اللہ نے کئی دے گناہ معاف فرما چھڑے۔ تو سید عالم طاہر رسول فرمایا مینوں خوشبو پسند ہے۔ صحابہ کرام کہندے نے کہ نبی کریم جدوں سانو مسجد وچ نہیں سن ملتے تے اسی حضور دا پتہ نہیں سا پوچھتے ہوندے کہ حضور کتھے، کسی نو پوچھن دی لوڑ نہیں سی ہوندی، مسجد وچ نہیں ملے یا امہات المومنین دے حجرات وچ بھی نہیں سرکار تے اسی یہ نہیں سا پوچھتے بھی دسو نبی کتھے نے، وہ کہندے نے اسی خوشبو دے پیچھے پیچھے چلنے سا، اسی خوشبو دا تعاقب کردیاں خوشبو سنگدیاں رسول اللہ تک پہنچ جانے سا۔ سرکار جدوں دی گزرتے سن خوشبوواں چھڑ جاندے سن۔ یہ وجہ ہے
کہ نبی کریم دے شہر دا نام تیبہ رکھا گیا. تیبہ حضور دے شہر دا نام ہے. مدینے دا ایک نام ہے تیبہ. تابہ کہ یہ دا مصدر ہے تیب. تیبہ دا معنی ہے ایسا شہر جس شہر وچ کملی والے دی نبوت دیاں خوشبوواں کھل رہی ہوئی نے. نبوت دی خوشبو کھل رہی ہے جنہ گلیاں وچ، جنہ کوچیاں وچ، جنہ راواں تے، جنہ ٹبیاں تے پہاڑیاں تے رحمت للعالمین دے قدم لگ گئے نے. وہ زمین عام زمین نہیں، وہ تیبہ تے تابہ تے. تیبہ دا معنی ایسی زمین جدی مٹی وچوں بھی محمد دی نبوت دی خوشبو آندی ہوئے. صحابہ کہندے نے کہ حضور دے جسم مبارک وچوں خوشبو محسوس ہوندی سی. حضور ساہ لیندے سن تے انج لگدا سی جے جنت دی ہوا رسول اللہ دے دہانے مبارک وچوں نکلدی پئی. حضور دے جڑے نبی کریم دا پسینہ مبارک، حضور دا لعاب مبارک، حضور دا تھک مبارک، حضور دے فضلات طیبات. صحابہ نے لکھیا کہ فضلات النبی طاہرات. نبی کریم دے جتنے فضلات نے، حضور دا پیشاب مبارک، حضور دا پسینہ مبارک، حضور علیہ السلام دا تھک مبارک، فضلات النبی طاہرات. اللہ پاک نے نبی دیاں فضلیاں وچ بھی طہارت پیدا فرمائی. مشکات دی حدیث ہے، مشکات شریف، مشکات دی حدیث ہے. صحابہ کہندے نے حضور دی خدمت ایک ضعیف عورت آئی، آ کے کہندی یا رسول اللہ میں بڑی غریب ہاں آقا، تے یا رسول اللہ کل میری دھی دا بیاہ ہے، کل میری بیٹی دا نکاح ہے، تے میرے کول جہیز وچ دین واسطے سامان کوئی نہیں، تے غریب دی بیٹی نے کل گھروں رخصت ہونا ہے. آقا تسی غریب پرور ہو، بندہ نواز ہو، حضور میں کوئی ایسی نشانی دے چھڑو کہ میری دھی جدوں گھروں نکلے تو انہوں غربت دا احساس نہ ہو، غربت دا احساس نہ ہوئے. وہ آکھے میں نبی کریم دا تحفہ لے کے جا رہی ہوں. صحابہ کہنے نہیں جو گل مائی نے کی نا کہ حضور نے فرمایا کل شادی تیری بیٹی دی. حضور نے فرمایا کہ کل انج کریو ایک چھوٹی ساری خالی شیشی لے آئے، خالی بوتل ایک چھوٹی ساری لے آئے. وہ مائی حضور دے کہن ہوتے کہ ایک بوتل لے آئی. صحابہ کہندے نے اگلے دن اساں دیکھیا نبی کریم دی جبین مبارک اتے پسینے تے قطرات سن. حضور دے جبین اقدس ہوتے پسینے دے قطرے سن. نبی پاک نے انگشت شہادت دے نال اپنی جبین اقدس نو انج پونجیا تے کچھ قطرے نبی پاک دی انگل مبارک اتے آئے. سرکار نے اس شیشی بھی جو قطرے پا کے فرمایا اما جی پانی ملا کے کل جدو اپنی دھی نو دلہن بڑھاؤ گے نا وہ پنڈے وہ پانی مل سکے. اچھا حدیث ہے، یہ حدیث ہے. ہوں عرض ہے کہ اس لیے ممکن ہے مائی نے یہ سمجھا ہوئے کہ نبی پاک نے اپنا پسینہ دیتا ہے تے اپنی دھی نو جدو دلہن بنائے گی تے پسینہ دھی دے کپڑے تے مل چھڑی. تے مائی انہاں تے یہ سمجھا ہونا ہے نا کہ حضور نے اپنا تبرک دیکھا ہے، تبرک کہ بچی آکھے گی میریاں کپڑیاں اتے لوگ لاندے نے خوشبوواں تے میں اپنے کپڑیاں اتے اپنے آقا دا پسینہ لایا ہے. تے انہوں ایک بچی نو ایک فرحت ہوئے گی، راحت ہوئے گی کہ رسول اللہ دا پسینہ میرے کپڑیاں تے لگا ہے. اس حدیث تو یہ بھی یہ پتہ چلیا کہ نبی کریم دے جڑے تبرکات نے، جڑیاں چیزاں حضور دے نال وابستہ نے، انہاں نو برکت واسطے لے جانا یہ حدیث تو ثابت ہے. نبی پاک نے خود اپنا پسینہ برکت واسطے دیتا. یہ ہو وجہ ہے عاشق جدو مدینے جاندے نے نا تو وہ کہندے نے مدینہ پاک دی جڑی شے بھی ملے گی کملی والے دی نشانی دے طور تے قبول کراں گے. یہ برکت ہے. مائی نے حضور دا پسینہ
اپنی بیٹی نے اس لباس کو دلایا. محدث کہندے نے حدیث ہے کہ پسینہ لان دی دیر سی وہ سارے کمرے وچوں مشک تے انبر دیاں خوشبوواں آن لگ پئی. مشک اور انبر دی خوشبو. اور وہ بچی جدوں دلہن بن کے نکلی تے محدث کہندے نے کہ جس گلی چوں لنگ دی ہے اس گلی وچ خوشبوواں پھیل رہی نے، اور جس گھر وچ گئی اس گھر وچ خوشبو پھیل گئی. اللہ تعالیٰ نے وہ پنڈے وچ یہو جی خوشبو پیدا کر دیتی کہ اس بچی نو اللہ تعالیٰ نے سال دے بعد جڑا بیٹا دیتا، بیٹے دے جسم وچوں بھی خوشبو آ رہی تھی. نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، ملت زیادہ سال مصطفیٰ جمیل صاحب. بھائی عرض ہے اڑی مشک نافع کستوری تے اے ناف مشک جڑی اے جان دے ہو اللہ تعالیٰ نے ہرن وچ پیدا کی. وہ نایاب ہرن او دے وچ مشک نکلدی ہے تے دا رتیاں دے 1000 روپے تولیاں دا مل لے تے خالص مشک مل جائے تے او دے نال کئی سیر عطر تیار کیتا جا سکتا ہے. جس اللہ تعالیٰ نے ہرن دے وچ نافع پیدا کیتی، جس اللہ تعالیٰ نے ہرن دے وچ خوشبو پیدا کیتی ہے، اسے رب نے محمد دے مسینے میں خوشبوواں پیدا فرما دیتی ہیں. حضور دے پسینے وچ خوشبو، حضور دے سانواں وچ خوشبو. ایک حدیث ہی نبی کریم نے ایک صحابی نو آکھیا میرے نیڑے لا، قریب آ. ہوندا ہے نا جدوں بندوں کو گل کرے چاہندے یار نیڑے آ، خاص گل کرنی ہوئے تے کہندے نے بھئی نیڑے ہو. وہ خوش نصیب صحابی نو نبی کریم نے فرمایا نیڑے ہو. وہ کڈا خوش نصیب ہے جنہوں کملی والا آکھے نیڑے ہو، آ میرے قریب آ. اے رسول دے قریب نہیں آوندا، رب دے قریب آوندا پیا. جیڑا رسول دے نیڑے ہو گیا وہ رب تو بھی نیڑے ہو گیا. وہ صحابی کہندا میں ایک قدم جسے نے ودیا نا تے نبی کریم دے سانس وچوں مینوں نافع نالوں زیادہ سونی خوشبو آن لگ پئی. تو حضور نے فرمایا مینوں دنیا وچ خوشبو پسند ہے. یہ مطلب صحابہ کرام نے لکھیا کہ جڑا مسلمان استنجا کرے، طہارت کرے، وضو کرے، غسل کرے، اجلا لباس پہنے اور خوشبو لگائے، او امتی سرکار دو عالم نو پسند ہے. تے جنہوں نبی کریم پسند کر لین انہوں رب نے بھی پسند فرما لیا. حضور دی پسند اللہ دی پسند ہے. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ آقا تے خوشبو سی تے دوسری چیز. نبی کریم نے فرمایا حبب الی من دنیاکم ثلاث، الطیب، مینوں خوشبو بڑی پسند ہے. فرمایا والنساء والنساء، رحمت للعالمین نے فرمایا خوشبو پسند ہے. والنساء، نسوہ عربی زبان دا واحد سی ہے لفظ. نسوہ کہندے نے عورت، خاتون، یہ جمع نساء، یہ ترجمہ خواتین، عورتیں. مینوں عورتاں پسند نے. اچھا لفظی ترجمہ تے ہے نا لیکن عربی زبان ہے. یہ دے الف لام ہے النساء. محدثاں نے دا معنی کیتا ایک تے معنی یہ ہے کہ الف لام اگر عہد ذہنی ہوئے تے یہ معنی بنے گا مینوں مومنہ دیاں ماواں امہات المومنین پسند نے. امہات المومنین النساء، مومنہ دیاں ماما چنگیاں لگ دیاں نے. مینوں مومنہ دیاں ماما اچھیاں لگ دیاں نے. امہات المومنین، مومنہ دیاں ماما. یہ معنی بنے گا مینوں خدیجۃ الکبریٰ چنگیاں لگ دیاں نے، عائشہ صدیقہ چنگیاں لگ دیاں نے، ام المومنین حفصہ چنگیاں لگ دیاں نے. رحمت للعالمین نے فرمایا ازواج میریاں، ازواج میریاں بیویاں امت دیاں ماما اے مینوں چنگیاں لگ دیاں نے. تے محدثاں دی شرح وچ لکھیا رسول نے سانوں سبق دے دیتا
میرا کلمہ پڑھن والیو مینوں بیویاں اچھیاں لگدیاں نے تے جڑا میرا کلمہ پڑھن والا ہے انہوں بھی اپنی بیوی دی محبت ہونی چاہیے. بیوی نال پسند، اپنی بیوی نال رغبت رکھنا، اپنی زوج نال محبت رکھنا، یہ سنت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. مینوں اچھا اس حدیث جی اس گل کا بھی رد ہویا. کچھ لوگ کہتے ہیں جی اسلام میں عورت کا مقام ہی کوئی نہیں، عورت کا حق ہی کوئی نہیں. یورپ والی عورتوں نے بڑا سرے چاڑھے ہے، اسلام میں عورت کا حق کوئی نہیں. اے حدیث اس گل کا جواب ہے. کملی والے فرماتے ہیں حق تے باپ کی گل ہے، مینوں تے اللہ تعالیٰ نے عورت کی محبت میرے دل وچ پا چھڈی. مومنہ دیاں ماواں پسند نے تے جے الف لام استغراق دا ہوئے، استغراق کہندے نے کہ ہر عورت، استغراق دا معنی ہر عورت، تے نبی کریم فرمانے مینوں ہر عورت پسند ہے. مانا کی نکلیا؟ محدث کہندے نے کہ نبی پاک نے رسول تے کلمہ پڑھن والیاں جنیاں بھی نے کملی والے دیاں دھیاں نے، رحمت للعالمین دیاں بیٹیاں نے، کلمہ پڑھن والیاں خواتین جڑی بنا کے اسلام نے اور رحمت للعالمین دیاں دھیاں نے. ثبوت ہے حضور باپ نے روحانی باپ، ہر خاتون دے روحانی باپ نے. ثبوت ہے کہ حضور دیاں جڑیاں بیویاں نے وہ ماواں نے، حضور دیاں بیویاں ماواں نے تے جنیاں عورتاں نے کلمہ پڑھن والیاں اور رسول دیاں دھیاں نے. تے میرے کملی والے نے فرمایا مینوں دھیاں دی محبت عطا کیتی گئی. بیٹیاں نال پیار کرنا، بیٹیاں دی محبت رکھنا، بیٹیاں دا انس رکھنا، یہ سنت ہے ساڈے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اچھا گزارش دوستو یہ گل ادوں دی ہے، یہ ارشاد ادوں دا جدوں لوگ دھیاں دب چھڑتے سن. عرب معاشرہ جڑا سی دھیاں دبدا سی نا، وہ کہندے سن کہ یہ بلکہ تاریخاں میں آوندا ہے کہ جس کسی بڑے چودھری دے گھر، کسی وڈیرے دے گھر دھی جم پینی نا تے لوکاں افسوس کرنا ہونا، چودھری صاحب بڑا افسوس ہویا دھی پیدا ہو گئی. تے کئی یہو جے سر پھرے سن جڑے کہندے سن ایک کلنک دا ٹیکا مینوں برداشت نہیں. وہ جیوندی تھی اپنی بیوی دی چولی چو کھو کے ٹویا کڈ کے جیوندیاں دھیاں ٹویاں وچ دب چھڑدے سن. یہ آ کے اندر بھی اسی یہ جان چھڑا لئی، یہ کلنک دے ٹیکے کو جان چھڑا لئی. جس زمانے وچ بیٹیاں نو دفن کیتا جا رہا ہے کہ نبی کریم فرمانے نے النساء دنیا والیو اللہ پاک نے میرے دل وچ دھیاں دی محبت پیدا کیتی ہے. گویا رسول کریم نے فرمایا میرا کلمہ پڑھن والے تیرے رسول نو دھیاں نال پیار ہے تے جے تینوں رسول نال پیار ہے تو بھی اپنی دھیاں نال پیار کر. سنو ایک حدیث ہے بخاری شریف کی، بخاری شریف دی حدیث ہے. صحابہ کرام کہندے نے اسی حضور دی بزم وچ بیٹھے ساں، سرکار دی محفل وچ، نبی کریم دی بزم وچ کہ ایک نوجوان خاتون، چال تو پتہ چلتا ہے نوجوان خاتون حضور دی بارگاہ وچ آئی کہ پردے وچوں ملفوف سی خاتون، چادر دے وچ ملفوف لپیٹی ہوئی ہے چادر جسم اتے. او خاتون مسجد نبوی دے دروازے تے آئی، مسجد نبوی دے تے رحمت للعالمین اٹھ کے کھڑے ہو گئے. نبی پاک نے جدو خاتون نو آندیاں دیکھیا نبی پاک کھڑے ہو گئے. حضور سید عالم جدو کھڑے ہوئے کہ اس صحابہ نے بڑا حیرت کی تھی کہ عورت واسطے اللہ دا رسول کھڑا ہو گیا. یہ عجیب گل سی نا واسطے کی عورت واسطے. صحابیاں دیکھیا نبی پاک نے قریب جا کے اس خاتون دا آنچل ہٹایا، وہ دی چادر ہٹائی، چادر ہٹا کے رحمت للعالمین نے انہوں متھے تے چومیا. میرے آقا مولا نے متھے دا بوسا لیا. رحمت للعالمین اس خوش نصیب نو چوم کے تے جدو واپس آئے کہ صحابہ
حیرت وچ سن نا صحابہ نو کی پتہ ہے کہ چادر وچ کون ہے صحابہ نو کی علم ہے کہ چادر وچ کون ہے نبی کریم نے آن والی دا متھا چومیا صحابیاں آکھیا صدقے یا رسول اللہ یہ کوئی بڑی نصیبہ والی کیڑی جنتاں دی روح آ گئی ہے جس خاتون واسطے کھڑے بھی ہو گئے ہو تے متھا بھی چومیا جے حضور سید عالم نے مسکرا کے فرمایا کیا نہ متھا چوما اے میرے حسن حسین دی ماں فاطمہ تھی اے فاطمہ تو زہرا میری بیٹی فاطمہ میری نور چشمے رحمت للعالمین علامہ اقبال کہندے نے کملی والے دی اکھ دا نور فاطمہ نور چشمے نور چشمے نور چشمے رحمت للعالمین امام اولین و آخرین یہ میری تھی سی فاطمہ ایک فاطمہ تو زہرا سی تھوڑا ایک مشکات دی حدیث حضور نے فرمایا صحابہ کہتے ہیں اے نبی پاک نے 2 انگلیاں بلند کی تھیں خطاب کے دوران 2 انگلیاں بلند کر کے حضور نے گل فرمائی نبی کریم نے فرمایا میرے غلاموں جنہوں اللہ تعالیٰ 2 دھیاں دے وہ خوش نصیب باپ جنہوں اللہ 2 بیٹیاں دینا ہے یا زیادہ 2 یا اس کو زیادہ اللہ جس باپ نو 2 بیٹیاں دینا ہے یا زیادہ حضور نے فرمایا باپ اپنی دھیاں نو حلال رزق تے پالتا ہے میرا امتی اپنی 2 دھیاں حلال رزق تے پالتا ہے جس لئے بچیاں جوان ہوندیاں نے تے میرا امتی ان اپنی جوان بچیاں دا وقت تے نکاح کرتا ہے اپنی بچیاں نو عزت دے نال رخصت کرتا ہے حضور نے فرمایا جیڑا میرا امتی جدیاں 2 دھیاں ہون وہ اپنی 2 دھیاں نو عزت دے نال حلال کمائی دے نال ویاہ چھڑے گا قیامت والے دن میرے نال انج اٹھے گا جی میں 2 انگلاں میں اٹھائیاں ہوئی ہیں حضور نے اپنا 2 انگلیاں بلند کر کے گل کی کہ جس طرح انگلاں نال نے وہ امتی میرے نال ہوئے گا جڑا 2 دھیاں ویاہ چھڑ گا اچھا میں پوچھنا اے جڑا ارشاد ہے کیا یہ دلیل نہیں کہ نبی پاک نو اپنی دھیاں نال محبت ہے ہر کلمہ پڑھنے والی حضور دی دھی حضور دی بیٹی روحانی بیٹی ایک صحابی اٹھیا حدیث ہے وہ کہندا یا رسول اللہ تے جدی ایک ہوئے اچھا وہ دی دھی ایک سی یا رسول اللہ جدیاں 2 دھیاں ہوئیاں انہیں ویاہ دیتیاں وہ بڑا خوش قسمت قیامت والے دن نال اٹھے گا تے یا رسول اللہ جی دی ہو گئی ایک رحمت للعالمین نے فرمایا جڑا ایک بیٹی بھی عزت نال ویاہے گا قیامت والے دن میرے نال اٹھے گا اچھا ایک وہ صحابی خوش ہو گئے حضور گل کر کے نا تے جدوں اپنے حجرے وچ آئے نا تے ام المومنین سیدہ عائشہ صدیقہ ساڈی روحانی ماں حضرت عائشہ نے فرمایا آقا میں تہاڈی گفتگو سنی یا رسول اللہ میں تہاڈی گفتگو سنی ہے تساں فرمایا جدیاں 2 دھیاں ہون او ویاہے اپنی بیٹیاں تے قیامت والے دن تہاڈے نال اٹھے گا تے ایک صحابی دے کہن تے تساں فرمایا جدی ایک بیٹی ہوئے وہ بھی قیامت والے دن حضور دے نال اٹھے گا تے یا رسول اللہ جدی ہو گئی کوئی نہ جدی دھی ہے ہی نہیں بھئی ایسے بھی تے ہے نا دھیاں نہیں کسی کو کسی دا بیٹا نہیں کسی دی دھی نہیں کوئی یہ نہ دعا نعمتوں تو محروم ہے یا رسول اللہ جی دی دھی کوئی نہیں 2 دھیاں والا بھی بخشیا گیا ایک بیٹی ویاہن والا بھی بخشیا گیا یا رسول اللہ جی دی دھی کوئی نہیں تے آقا نے فرمایا عائشہ جدا کوئی نہیں او دا میں جے ہے وہاں جدا کوئی نہیں او دا میں وہاں دھیاں نے ماپیاں نو بخشوا لیا
सुन ये भी एक हदीस है। हदीस है जो मासूम बच्चे ने ना मापियां दे ਜਿਹੜੇ ਕਈ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਆ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦੇ ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਬਾਲਗ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਬੱਚਾ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿੰਨਾ ਬੜਾ ਸਦਮਾ ਹੈ ਮਾਪਿਆਂ ਵਾਸਤੇ ਛੋਟੀ ਉਮਰ ਦੇ ਬੱਚੇ ਦਾ ਮਰਨਾ अल्लाह पाक महफूज रखे ते अपना करम फरमाए ये बहुत बड़ा सदमा है बच्चे दा मर जाना पैदा हो के मर जाना ते जदों बच्चा खेडां ते आए सोहना लगदा होए उस उम्र च बच्चा मरे ते मां दे दिल नूं पुछो जिदा बच्चा मरदा है वो बच्चा जदों लाडां दी उम्र विच आउंदा मर गया ते मर जांदे ने बच्चे हजूर ने फरमाया क़यामत दा दिन होएगा कि ये जिहड़े मासूम बच्चे ने ना निके निके ये चूंकि अपने ते कुल्लु मौलूदिन यूलदु अला फितरतिल इस्लाम हर बच्चा फितरत इस्लाम उत्ते पैदा होंदा है हजूर दा इरशाद है हर बच्चा पैदाइश ते मोमिन होंदा है ओदे मापे ओनू यहूदी नसरानी बनांदे मोमिना दे जिहड़े बच्चे होने ने मोमिनीन दे बच्चे क़यामत वाले दिन जदों हिसाब किताब होना है मुहद्दिस कहते हैं उधर दफ्तर खुले होने ने लोगों के खाते खुले होने ने गुनाह अमाल दे दफ्तर जेड़े निके निके बच्चे दुनिया च फौत होए सन वो एक पासे खेडते होंगे सारे वो खेडे पे होने ने और जदों जाहिदां दे वुजू टुटने ने जदों आबिदा ने कमना है ते जदों पुल सिरात नूं वेख के वड्डियां वड्डियां दा पिता पानी होना है निके निके बच्चे एक तरफ खेडते होणगे हजूर की उम्मत के बच्चे उन्होंने फिक्र ही कोई नहीं बच्चियां ना कोई गम ना फिक्र भी की कादा हिसाब किताब होंगे वो खेडे पे होने ने नबी करीम फरमाते ने जदों जन्नती जन्नत विच टुर जाणगे जन्मी जन्नम विच टुर जाणगे ते अल्लाह पाक फरमाएगा ओ मोमिनीन दे बच्चिओ ਜਿਹੜੇ ਮੂਮਿਨਾਂ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਪੈਦਾ ਹੋਏ ਹੋ ਮੂਮਿਨਾਂ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਪੈਦਾ ਹੋਏ ਹੋ ਉਹ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬੱਚਿਓ ਜਿਹੜੇ ਮੂਮਿਨਾਂ ਦੀਆਂ ਘਰਾਂ ਵਿੱਚ ਪੈਦਾ ਹੋਏ ਹੋ ਜਾਓ ਸਾਰੇ ਜੰਨਤੁਲ ਫਿਰਦੌਸ ਵਿੱਚ ਜੰਨਤ ਵਿੱਚ ਜਾਓ ਇਹ ਹੁਣ ਨਬੀ ਕਰੀਮ ਦਾ ਇਰਸ਼ਾਦ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੁਝ ਬੱਚੇ ਤੇ ਛਾਲਾਂ ਮਾਰਦੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਵੜ ਜਾਣ ਤੇ ਕੁਝ ਬੱਚੇ ਉਹ ਪਿੱਛੇ ਰਹਿ ਜਾਣਗੇ वो आखणगे या अल्लाह असा तेरी जन्नत विच नहीं जाना या अल्लाह तेरी जन्नत विच नहीं जाना रब्बा तेरी जन्नत विच किस तरह जाइए साडे मापे दोज़ख विच सड़दे पे ने या अल्लाह मेरी मां जहन्नम दियां छोलियां विच नजर आ रही है मौला मेरा बाप जहन्नम विच सड़दा पिया या अल्लाह सानू तेरी जन्नत नहीं चाहिदी असीं की करिए साडे मापे दोज़ख विच सड़दे पे ने अल्लाह पाक उन्हां बच्चियां दी गल सुन के फरमाएगा और तुसी ते मासूम हो तुसां ते गुनाह कीते ही कोई नहीं ते तुहानू जन्नत विच भी भेजना तुसी मासूम हो ते मासूमा दी गल ठुकराई नहीं जाती मासूमा दी गल रद्द नहीं हुंदी ओ तुसी हो मासूम मासूम नू कहंदे ने जेड़ा गुनाह ना करे जिहदा पहरा दिता जाए जेड़ा गुनाहगार नहीं बच्चा क्योंकि गुनाहगार नहीं उन्होंने तां मासूम आखदे बच्चे नूं तां आंदे ना मासूम बच्चा है मासूम बच्चा दा माना है गुनाह नहीं करता ये पाक है ना चोरी करता ना झूठ बोलता ना फ्रॉड करता ना दगा करता ये गुनाहगार नहीं ते रब फरमाएगा मासूमा दी गल नहीं रद्दी जांदी तुहाडे मापे दोज़ख विच सड़दे पे ने ना ते मैं मासूमा नूं जन्नत ते जरूर देनी है अच्छा तुहाडी खुशी वास्ते मैं इजाजत देना जाओ जहन्नम दे दरवाजे ते अपने अपने मां बाप नूं पुकारो वो बच्चे आके मापियां नूं आवाज़ां देणगे अम्मी अम्मी अब्बू अब्बू कह के मां पछाणेगी पुत्र दी आवाज नूं बाप पछाणेगा धी दी आवाज नूं उस कूक ते मापे दौड़दे बाहर आउणगे अल्लाह फरमाएगा मासूमो तुसी जन्नत विच जाओ अपने मां बाप नूं भी नाल जन्नत विच लै जाओ मापियां नूं भी लै जाओ अच्छा गल जिहड़ी मैं अर्ज करनी गल
मासूम है ना बच्चा, ते मासूम दी सिफारिश उत्ते अल्लाह पाक जहन्नमियां नूं जहन्नम चों कढ देगा। जानते हो बच्चा मासूम है तो नबी की होंदा है? नबी भी तो मासूम है ना। और रब मासूमां दी सिफारिश उत्ते दोज़खियां नूं दोज़ख विचों कढेगा ते साडा कमली वाला सैयदुल मासूमीन, मासूमां दा भी सरदार, सब तो बड़ा मासूम, सब तो बड़ा पाक बाप। ते जे निक्के निक्के बच्चे क़यामत वाले दिन मापियां नूं दोज़ख विचों कढणगे, अपने दिल नूं पुछो उस रसूल दा मां ते प्यो जन्नत विच फड़ सकदा? ओ जिहदा कलमा पढ़न वाले जिस रसूल दा कलमा पढ़ने वाले मासूम बच्चे अपने मापियां नूं जहन्नम विचों कढणगे, उस कमली वाले दी मां आमिना, मेरे आका दा वालिद सैयदना अब्दुल्ला, दिल नूं पुछो, अपने दिल को फतवा लवो। दिल बहुत बड़ा मुफ्ती है, दिल भी फतवे सादर करता है। पुछो दिल नूं कि जिस रसूल दा गुजारिश है जिस रसूल दा कलमा पढ़ने वाले बच्चे मां बाप नूं जहन्नम विचों कढणगे, अल्लाह मासूमा दी गल रद्द नहीं फरमादा। नबी मासूम ने, फरिश्ते भी मासूम ने, नबी भी मासूम ने, मासूमा दी गल ठुकराई नहीं जाती। ते नबी पाक ने फरमाया जिदा कोई नहीं ना, जिदा एक दो धियां विआहियां वो जन्नत च, जिन्हें एक विआही वो भी जन्नत च, ते जिदा कोई भी नहीं ओदे वास्ते मैं जे मौजूद हां। हजूर ने गोया देखो नमाज़ जनाजा जिन पढ़ने असी ओदी एक दुआ है कि बच्चा अगर फौत होए तो की जुमला है, अल्लाहुम्मा जअलहु लना शाफिअन व मुशफ़ा। या अल्लाह ऐ जिस बच्चे का मैं जनाजा पे पढ़ना वा, इस बच्चे नूं साडी शफात करने वाला बना दे। वो है हदीस हजूर कि बच्चियां शफात कर दी नहीं। या अल्लाह अल्लाहुम्मा जअलहु लना शाफिअन व मुशफ़ा, ते जे कुड़ी होए ते शाफिअतन व मुशफ़अतन। या अल्लाह इस धी ते पुत्र नूं साडी शफात करने वाला बना ते वह मुशफ़ात एदी शफात कबूल फरमाई। ते ये बच्चे अगर शफात करनगे क़यामत वाले दिन इन्हां बच्चियां शफात करनी है, ते मेरा कमली वाला जिदा कोई नहीं होएगा ना, जिन्हों किसी दी शफात फायदा ना देगी, उन्होंने मुहम्मद रसूलुल्लाह दी शफात फायदा देगी। हजूर भी शफात फरमाई। सही आला हज़रत फाज़िल बरेलवी ने फरमाया, आला हज़रत फरमाते ने कि क़यामत वाले दिन हजूर दा एक रवैया होना है ना गुनाहगारां दे नाल। हसन रज़ा दा पहला एक शेर सुनो, मौलाना हसन आला हज़रत दे भरा, छोटे भरा हसन कहते ने, आप फरमाते ने वो करते हैं वो यानी हजूर, वो करते हैं तरफदारी हमारी। हजूर साढ़े तरफदार, हजूर साड़ी पक्ष रखते हैं। वो करते हैं तरफदारी हमारी, वो करते हैं तरफदारी हमारी। गई समझो गुनहगारी हमारी, गई समझो गुनहगारी हमारी। मेरे वालिद गिरामी सुल्तानुल वाइज़ीन की रुबाई ऐसे हवाले वालिद साहब की नात के चंद शेर आप फरमाते हैं कि गर हुक्म जहन्नम का मुझे देगा इलाही, और भेजे पकड़ने को मेरे
اس نے سپاہی، میرا حکم ہو جائے گا بے گناہگار پھڑ لو، کہ وہ سپاہی فرشتے آ جائیں گے پھڑ لو، گر حکم جہنم کا مجھے دے گا الہی، اور بھیجے پکڑنے کو میرے اس نے سپاہی، اس وقت میں چلاؤں گا اور دوں گا دہائی، ٹھہرو میں ذرا اپنے محمد کو بلا لوں، ٹھہرو میں ذرا اپنے محمد کو بلا لوں، آئیں گے مدد کرنے شہ والا اسی دم، آئیں گے مدد کرنے شہ والا اسی دم، فرمائیں گے اے امتی تو کرنا کوئی غم، میں آیا ہوں بن کر تیرا مونس تیرا ہمدم، آ تجھ کو میں کالی سی کملیا میں چھپا لوں، آ تجھ کو میں، حضور اپنی کملی کھولن کے گناہگاروں سے پناہ تلاش کر دیں۔ آدم چشتی صاحب کا ایک شعر ہے، اسے حوالے نال خوبصورت شعر ہے۔ آدم صاحب کہنے ہیں، آدم چشتی کہنے ہیں فرشتے لے کے جہنم کو جا رہے تھے مگر، مینوں پھڑیا سی تو یہ سن فرشتے دوزخ والے، فرشتے لے کے جہنم کو جا رہے تھے مگر، فرشتے لے کے جہنم کو جا رہے تھے مگر، میرے حضور نے مجھ کو چھڑا کے چھوڑ دیا، میرے حضور نے مجھ کو چھڑا کے چھوڑ، مولانا حسن نے کمال ہی کر چھڑی، اعلیٰ حضرت برادر مکرم حسن کہنے رہے قیامت والے دن میرے نام دا صدہ پہن دیا ہے، کتھے حسن گناہگار حسن، فرشتے لب دے پہلے بھی حسن کتھے، کہ حسن ددا کہنے نے پھر فرشتے ہو لب لو جی حکمت ہے، لب لو پھر لب لو، اور میرا صدہ پہ گیا تو میرے ورنٹ نکل گئے نے، مینوں پھڑ لو پھر۔ حسن کہنے نے نہایت خوبصورت شعر مولانا حسن دی نعت کا، آپ فرماتے ہیں کہ ڈھونڈا ہی کریں صدر قیامت کے سپاہی، ڈھونڈا ہی کریں پھر لب لو پھر، ڈھونڈا ہی کریں صدر قیامت کے سپاہی، ڈھونڈا ہی کریں صدر قیامت کے سپاہی، وہ کس کو ملے جو تیری کملی میں چھپا ہو، وہ کس کو ملے جو تیری کملی میں چھپا ہو، یا رسول اللہ جڑا تہاڈی بکل وچ وڑ گیا انہوں کون پھڑ سکتا، انہوں پھڑ سکتا جڑا حضور کی پناہ وچ آ گیا۔ تو عرض فرمایا النساء، مینوں اپنی امت دیاں دھیاں پسند، ایک معنی مینوں اپنی بیویاں پسند، ازواج مطہرات، اگر الف لام نو عہد ذہنی کرو تے معنی بنے گا مینوں بیویاں دی محبت، تے استغراق دا اگر الف لام منو تے معنی بنے گا ساری امت دیاں جڑیاں عورتاں نے میریاں دھیاں نے، مینوں دھیاں دا پیار۔ گویا رسول نے سانو سبق دیتا کہ ازواج دی محبت اور بنات دی محبت یہ رسول اللہ دی سنت ہے۔ تیسری گل صحابہ نے پوچھی یا رسول اللہ ایک حدیث سنو مشکات سے میں انشاءاللہ باقی انشاءاللہ مضمون اگلے جمعے سنا۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، حضور نے فرمایا، حضور اتنی شفقت سی ازواج کے نام، حضور نے فرمایا عائشہ
جدوں تو میرے تے خوش ہونی ہے تے مینوں پتہ لگ جاتا ہے برابری تے جدوں کوئی ٹینس ہونی ہے تو ذرا کوئی طبیعت تناؤ ہوتا ہے یا کسی بوجھ ہوتا ہے ذہن ہوتے تو مینوں پتہ چل جاتا ہے۔ ام المومنین نے پوچھا یا رسول اللہ میرا ایمان ہے نبی ہو تسی پتہ کنج چلتا ہے؟ سرکار فرمانے نے جدوں میرے تے بڑی خوش ہونی ہے نا تے قسم تو انج چکنی ہے فلا و رب الکعبہ فلا و رب محمد، مینوں محمد دے رب دی قسم، جدوں میرے تے بڑی راضی ہونی ہے تے قسم انج چکنی ہے فلا و رب محمد، مینوں محمد دے رب دی قسم۔ جدوں تیری طبیعت تے کوئی ٹینس ہوئے نا تے کوئی ڈپریشن ہوئے تے یا کسی ماحول دا اثر ہوئے گھریلو تے تو پھر قسم ان چکنی فلا و رب الکعبہ، مینوں کعبے دے رب دی قسم، پھر تو انج قسم چکنی کعبے دے رب دی قسم، تے جدوں راضی ہوئے بڑی تو ادوں کہنی محمد دے رب دی قسم، تے ذرا ناراض ہوئے تے پھر کہنی کعبے دے رب دی قسم۔ تے ام المومنین نے کیا آقا میں تہاڈا نام چھڈنی ہاں تانوں تے نہیں نہ چھڈدی، میں نام چھڈدی ہاں تانوں تے نہیں چھڈدی۔ ایک روایت مشکات دی ام المومنین فرماندیاں نے کہ جتوں میں لقمہ لگانی سا پلیٹ نوالا کھانا کھان لگیا پلیٹ جتنے برکی لانی سا تے میں برکی جدوں لگا لینی حضور بھی اسی جگہ اتنے برکی لگا دی۔ یہ مشکات دیتی، یہ امت نو سبق ہے۔ ساڈے وچ مسئلہ ہے مشہور ہے کہ میاں بیوی کٹھے بہ کے کھانا ہی نہیں کھا سکتے، نکاح وچ تراڑ پی جاندی۔ اچھا ام المومنین کہندیاں نے جتھے میں برکی لانی سا حضور اوتھے ہی برکی لاندے سن۔ فرمادیاں نے میں جدوں پیالے نال پانی پینی سا جتھے میرے لب لگدے سن حضور اوتھے لب لگا کے پانی پیندا سن۔ نبی کریم نے فرمایا، حضور نے فرمایا عورت محبت دی پیاسی اور دل کا آئینہ نازک ہے، اس آئینے نو نہ توڑو۔ ازواج دی عزت کرنا، اپنی ازواج نال محبت کرنا، یہ سنت جناب محمد مصطفیٰ۔ یارو حضور دی اللہ غلامی عطا کرے، ساری زندگی چ حسن آ جائے، ساری زندگی چ نکھار پیدا ہو جائے۔ تیسری چیز صحابہ نے پوچھی یا رسول اللہ تیسری چیز کیڑی پسند ہے؟ تے نبی کریم نے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ، اللہ پاک نے میریاں اکھاں دی ٹھنڈ نماز بنا چھڑی۔ حضور نے فرمایا نماز پسند۔ اللہ تعالیٰ سانو سرکار دی غلامی عطا فرمائے۔ حدیث کا باقی حصہ انشاءاللہ آئندہ جو میں عرض کراں گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔